علیہ السلام وفی الآخرات شفاعت الحسین علیہ السلام اللہم لا تفرق بیننا و بین الحسین واجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم شبنا تحت اللواء الحسین اللہم ادخلنا الجنہ من باب الحسین یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجات القائم علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد بآواز بلند صلوات آج دی مجلس جس رنگ نال حصہ گدے مالک تمام دی توفیقات وچ مزید اضافہ فرماوے مرحومین دے مالک درجات بلند فرماوے بالخصوص عزادار پیر سید شمیم بادشاہ صاحب دے مالک درجات مزید بلند فرماوے کوئی بیمار ہے تو مالک شفا عطا فرماوے اتنے عزادار سب سے ٹرا ہے مالک اللہ تمام دی انیک حاجات کو اپنی بارگاہ وچ قبول فرماوے لکھان دی حکا دعا ہے کروڑان دی حکا دعا ہے مالک ساڑے پردے علیہ وارث جل ظہور فرمائے دعا دی قبولیت واسطے سارے عزادار مل کے باواز بلند صلوات اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین صلوات المحرومات الان حق میرا سے بیا روندی والی سیدت النساء العالمین صلوات الصلاۃ والسلام علی حسن المعصوم المسموم عزادار مسموم کو دے جے کو کئی لفظہ حسین بے وطن حسین مسافر حسین عزادارو کہیں کو کچھ نہ اکھن لا حسین میں کوئی انتظار نہیں کری، میرا گھر ہے،
وطن ہے یقیناً سارے عزادار مکان دی نیت نال ہی آئے اج غریباں دا چلم نہیں بیٹھے ہو پڑھدا پیاں ہاتھ کڑیاں لتھیاں نہیں گس لتھے جیڑی عمر رباب گزاری عزادارو یا درد سجاد کو کھا گیا رہی رت اکھیاں چونجا بسم اللہ کرنا بسم اللہ بابا میں نہ کرا یا درد سجاد کو کھا گیا رہی رت اکھیاں چونجاری تے جدن دفان نمڑی کو کران لگا آنکھیں پڑھ تلقین مہاری کیڑی گل غریبہ دے ایک واری نام حسین دا چنا او حال میاد ودے بسم اللہ بلو یا دادر ماں حسین دی راضی ہوئے غریبہ دے ایک واری نام حسین دا چنا حال میاد ودے کئی بار اللہ ماں حسین دی راضیوں نے اتنا ہی اور میں پڑھنا ہے اپنے عزت علویرہ کو ممبر دیواں لوگ میں حسین دے شروع کی دن جڑی کربلا دے بعد دھپاں تے جیندی رہی ہے بابا جی کربلا دے بعد جڑی نہ چھان تے بیٹھی ہے نہ ٹھنڈا پانی پیتا سی ختمی عزادار بیٹھے ہو میرا گھر ہے وطن ہے اجڑ کے ولن مدینے ادا مختار دے سامنے حرمل کمینہ پیش ہویا نا مختار اٹھے تک تو کمینے والے پاس دیکھا دے کمینہ جندہ 18 سالان دا مارا نے ماں اندی جیندی مختار آدھے جندہ 13 سالان دا جیندہ ہاتھ کھوڑے پھج گئے ماں اندی جیندی ہے کیڑے ظلم نال مارا نے علی اصغر کو جندی ماں اجے تین نہ چھان تے بندیے نہ ٹھنڈا پانی پیندیے عزادارو حرملہ جیڑا کمینہ ہا نا مختار علیہ پاس دیکھ کیا دے ہیں مختار سچ دسا اجاں اصغر دی ماں جیندی ہے اللہ عزادار کمینے دا سر چاہ کے مختار مدینے آیا دروازے تے دستک دیتی ہے میرا امام اندرو بہر آیا ہے حالت کیڑی ہے اکھاں چرات جاری ہے داڑھی سفید ہے کمر جھکی ہوئی ہے جی میں مختار دی نگاہ پہ یہ نا متے تے ہاتھ رکھ کے دے بیمار بڑھڑا میرا سلام ہوئی سیدہ دے چاچا مختار میں دے سلام ہوں یا دے میں کو چاچا سنے دے سیدہ دے میں سجادہ جیڑے میں نے کہنا میں سجادہ دے اللہ مان کر رات کیوں ادھروں دے کمر کتا جھکائی امام سجاد رات رو کیا دے چاچا نروا میری اکبر کمر تروڑ گئی میرا تھی گئی چمن تبھائے غریب آدھے بازار دا داخلہ پھٹیاں دا مرحبا ماں حسین دی راضی ہوئے عزادار مختار آدھے اس سرزمین دے سکتس آدھے کو جان دیں امام سجاد دی رات ودیے سید آدھے چاچا انصاف نال نصاف پھراں دے قاتلہ کوئی بھول دے سید آدھے او کمینہ ہے جے میرے 6 مہینہ دے بھیرا کمر بس ختم بھئی آدھے بیا کچھ نہ منگدہ ایا کچھ منگدہ ماں کو آگ چھان دی بہوے ٹھنڈا پانی پیوے امام سجاد رات رو کیا دن چاچا حکم دی جھا نہیں منت دی جھا ہے میں ماں کو ان کے منت ضرور کریں دا اتھائیں میرا امام جتنا دھوکتے رون دی بیٹھی ہے علی اصغر دی ماں میں میری سین سجاد کو اندر اٹھے نا
بی بی آدھی سجاد سجاد تو اگے بازاراں دا مکہ ہوئے سجاد وات رات وات گئی وات کوئی نمی شام رنہ سجاد سیدہ دیمہ چاچا مختار آیا کھڑا ہے بی بی آدھے سجاد چاچا کیا گئی رات ودیے میرے مام دی سیدہ دیمہ چاچا دے تو سچات آوڑا ہے عزادار شان نام ہے راج رونی علی اصغر دی ماں تے پتر تو دیکھ کے رو کے پیا دیئے ایک شارت تے دھوک تو ہائے اٹھ دی او بھاوے زخام وچ زخماں دے رو کے آدھی تو رات اکھیاں دی ہائے باندھ جا کر او میں بن باندھی یہاں چھانتے عزادار رات روتن نام آئے سیدہ دے اماں تو موقع دی گواہے اکی میں نہ روحاں ڈٹھی ماں کر دی او بے غیر تمچ او میری آنکھیاں رنگ او بدلائے بسم اللہ بسم اللہ غریب آدھے ڈٹھی ماں کر دی او بے غیر تمچ او میری آنکھیاں رنگ بدلائے سیدہ دے ڈٹھے نجرے قاتلہ بسم اللہ کڑا عزادار ماتمیوں منظر کہیں ڈٹھے علی دی دی بی بی آدھی اصغر دی ماں اے نسا دھیاں دے پہ کے کونوں دن بی بی آدھی دھیاں دے پہ کے دمات پیوں دن بی بی آدھی اللہ نہ کرے جندے مات پیوں مر ونجن وقت کونوں دن بی بی آدھی وطن بھرا ہوں دن بی بی آدھی اللہ نہ کرے جندے ہکے نیچ ناؤ مارے ونجن وقت کونوں دن بی بی آدھی وطن بھر جائے ہوں دین بی بی آدھی من ونجے میں منگل آئیا بی بی آدھی من ونجے میں پنار آئیا جڑے ویلے میری سین گل کی دیئے اصغر دی ماں کربلال منہ کی تے عقل مار کے آدھے اکبر دا بابا تیری بہن آئی کھڑی ہے بی بی آدھے کیویں ولاوا کہ ماں خالی والائی بلوئی عزادار ماتمیوں آخری وین ایک ہاتھ فضا بی بی پکڑا ہے اپنے ہاتھ آلیہ بی بی میری سین دا پہلا قدم چھانت نہیں آیا اصغر دی ماں آسمان آلے پاس نٹھے بی بی آدھی میرا اللہ کربلا وعدہ کر رہیاں اور چھانت ہوئے دیاں وعدہ نہیں رہا بی بی آدھی نام دی علی دی تم شرم آلے بی بی آدھی